حضرت مولانا جامی رحمت اللہ علیہ، آپ اپنے گھر وچوں باہر نکلے کی ویکھیا ایک قافلہ ٹری پہ جانا ہے، فرمایا قافلے والے کتھے جا رہے ہو؟ تے قافلے والے کہن لگے اسی جامی اسی مدینے چلے ہیں، اسی یا اللہ اج اسی جنے میں سید در تے آئے ہیں سانو سارے نو مدینے دی حاضری عطا فرما، سارے نو مدینے دی حاضری عطا فرما، آمین کہو امت کسے دا کام بن جائے، سارے نو مدینے دی حاضری عطا فرما۔ نبی پاک دے غلام مدینہ اسی کتھے جا رہے ہو؟ مدینے جا رہے ہیں۔ مینوں غوث اعظم دی گل یاد آ گئی، حضور شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی بچپن دے دن نے اپنے گھر دے چھت تے چڑھے نے تے قافلہ پہ جاندا ہے تے پوچھدے نے کتھے جا رہے ہو؟ تے قافلے والے کہندے نے عبد القادر اسی مدینے طیبہ جا رہے ہیں۔ شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ جنہاں دی اسی ہر مہینے 11ویں دینے آں، دوڑدے دوڑدے بچپن دا زمانہ آئے، اپنی اما جان دی بارگاہ وچ آ گئے، آ کے کہندے نے امی جان امی جان، ایک قافلہ مدینے پیا جاندا اے، ایک قافلہ مدینے پیا جاندا اے، اما جی جے کدے اجازت ہوے میں وی مدینے جانا جانا وا۔ ماں نے فرمایا پترا اے تسی چھوٹے ہو، ایا مدرسے جا کے پڑھیا کرو، جدوں بڑے ہو گے پھر مدینے جایا جے۔ شیخ عبد القادر جیلانی غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ دوڑتے دوڑتے چھت تے آ گئے، او قافلہ جاندا پیا اے، آپ جڑا پہ والا ویکھ رہے نے، جنہ چر قافلہ دور نہیں گیا غوث پاک قافلے دے والے دیکھتے جا رہے نے، قافلے والے ویکھتے جا رہے نے۔ رب نو اج دی دلیل آئی، اللہ نے فرمایا فرشتے ہو عبد القادر جیلانی دے اکھاں دے سامنے سارے پردے چک دے ہو، غوث پاک نے سجے ویکھیا کعبہ اللہ نظر آ رہا ہے، کھبے ویکھیا حبیب اللہ دا روزہ نظر آ رہا ہے، حبیب اللہ دا روزہ جنو ویکھ کے اکھیاں تھر دیاں نے، جنو ویکھ کے اکھیاں تھر دیاں نے، جنو ویکھ کے تھر دا سینہ، جنو ویکھ کے اکھیاں تھر دیاں نے، جنو ویکھ کے تھر دا سینہ آئے۔ رب تیری ساری خدائی چو، رب تیری ساری خدائی چو، بس اکوئی شہر مدینہ آئے۔ مولانا جامی رحمت اللہ علیہ فرما دینے قافلے والے ہو کتھے جا رہے ہو؟ قافلے والے کہنے جامی اسی نبی دے روزے تے جا رہے ہیں، سنو نبی دے روزے نال پیار کرنے والے ہو، نبی دے شہر مدینہ نال عشق کرنے والے ہو۔ حضرت جامی رحمت اللہ علیہ کہنے میں کہ قافلے والے ہو جے میرے یار دے روزے تے جا رہے ہو پھر کلیا نہ جایا جے، مینو بھی نہ لے کے جایا جے۔ حضرت مولانا جامی رحمت اللہ علیہ اس قافلے دے نال مدینے والے ٹری جا رہے نے، توجہ کرے آجے، نالے نبی دیاں ناتا پڑی جا رہے نے، نالے مدینے والے ٹری جا رہے نے۔ حضرت مولانا جامی رحمت اللہ علیہ آفرمان نے رات ویلا آیا یا سارا قافلہ سو گیا، میں رات ٹائم جاگ رہا وا، نبی دیاں ناتا پیا پڑھنا وا، ادھی رات ویلا ایک سوار آ گیا، آ کے کہن لگا جامی مینوں نبی کریم نے گلیا آئے، سرکار نے فرمایا سارے میرے روزے تے آ جاؤ، پر جامی ساڈے روزے تے نہ آوے، سارے ساڈے روزے تے آ جاؤ پر جامی ساڈے روزے تے نہ آوے۔ حضور دے غلام مولانا جامی رحمت اللہ علیہ بچکیاں لے لے کے روندے نے تے نالے کہندے نے آن والے آ میرا کیڑا جرم ہو گیا ہے،
میرے کلو کیڑا قصور ہو گیا ہے سارے آ جان پر جامی نبی دے روزے تے نہ آوے سرکار دے غلام ہون والا کہن لگا میں تے نبی دا پیغام لے کے آیا ہاں سرکار نے فرمایا سارے آ جاؤ پر جامی ساڈے روزے تے نہ آوے مولانا جامی رحمت اللہ علیہ سرکار دے غلام ساری رات رومیاں گزار دیتی اگلی دن آیا آیا قافلے والے دے سامان وچ چھپ گئے عشق کردا صدا اپنی مرضی دے کم اے نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاوے چکا دیویں اے عاشق دا سر اے نہ کعبہ تے نہ کربلا وے خدا حضرت مولانا جامی رحمت اللہ علیہ جامی کہندے میں قافلے والوں دے سامان وچ چھپ گیا سامان وچ چھپ گئے مدینے وال جا رہے ہیں نبی دے عاشق بڑی توجہ کرے یار مدینے نال پیار کرن والے سامان وچ چھپ گئے مدینے شہر وال جا رہے ہیں نبی دے روزے وال جا رہے ہیں چلدے چلدے شام دا ویلا آ گیا حضرت مولانا جامی فرماندے ہیں سارا قافلہ سو گیا میں راتی پیا جاگنا وا تے جا کے پیا گنا وا سانو سد لو مدینے کملی والیا مدینہ تیرا وسدا روے اینج ہاتھ چوکلو تے پڑھو سانو سد لو مدینے کملی والیا مدینہ تیرا وسدار سانو سد لو مدینے کملی والیا مدینہ تیرا وسدار خدا دی قسم کوئی پتہ نہیں کدی زبان وچوں نکلیا جملہ قبول ہو جائے صدات کرام دے قدماں وچ بیٹھے ہاں کوئی پتہ نہیں کدا پڑھیا قبول ہو جائے تے ساریاں دی منظور حاضری ہو جائے اس گلے گھبرانے دی لوڑ نہیں سارے پڑھو گالاں کڈنیاں ہن اسی بڑی اونچی کر لینے ہاں کس نوں ڈرانا ہوے دھمکانا ہوے اسی بڑی ساڈی آواز نکلدی ہے لیکن نبی دی نعت آوے اس ویلے اسی آواز نہ کڈیے نہیں یار آواز نکلے تے نبی وتے درود پڑھدیاں نکلے نبی دی نعت پڑھدیاں نکلے ملکیا کو سانو سد لا مدینے کملی والیا مدینہ تیرا وسدا روے دیوی حسن دے نظارے کملی والیا دیوی حسن دے نظارے کملی والیا مدینہ تیرا وسدا روے دل کملا جلا زد کردا دل کملا چلا زد کردا پونا تر لے من دا گل کوئی نہیں رو رو مینو رلا دیندا جدو کھڑدا مدینے دے ول کوئی نہیں اے جدو مدینے نو یاد کر کے روندا ہنجو اس دے سکدا ٹھل کوئی نہیں او میں آشنا چلیا چپ کر جا کہندا پاج مدینے دے حل کوئی نہیں سانو سد لا مدینے کملی والیا مدینہ تیرا وسدا روے مولانا جامی رحمت اللہ علیہ فرما دینے ادی رات ویلا آئے سارے سو گئے سوار دوجی رات پھر آ گیا آ کے کہندا جامی میں تینوں تل وی ٹھاک آئے نبی کریم نے فرمایا ہے سارے ساڈے روزے تے آ جاؤ پر جامی ساڈے روزے تے نہ آیا وے مولانا جامی رحمت اللہ علیہ ساری رات روندیاں گزار دیتی
ساری رات رویاں گزار بی بی مولانا جامی رحمت اللہ علیہ کہندے نے اگلی سویرے آئی میں قافلے والے دیاں بکریاں وچ چھپ گیا سرکار دے غلاموں اے عشق نہیں ڈردا اے موت کولوں پاویں سولی چڑھنا پے جاوے عشق نہیں ڈردا اے موت کولوں پاویں سولی چڑھنا پے جاوے اے سر نہیں چکدا سجدے چوں اے سر نہیں چکدا سجدے چوں پاویں سر سولی تے چڑھ جاوے پاویں سر نیزے تے چڑھ جاوے حضرت جامی رحمت اللہ علیہ روندیاں روندیاں اے جناب والا بکریاں وچ چھپ کے جا رہے نے بکریاں دے وچ چھپ کے مدینے والے جا رہے نے عشق آپ وی ابلائے دے کم وی ابلے عشق آپ وی ابلائے دے کم وی ابلے او دا چھڈدا نہیں کجھ جتے پہ جائے پلے حضرت جامی رحمت اللہ علیہ بکریاں وچ چھپ کے جا رہے نے تیجی رات آ گئی قافلے والے سو گئے سوار آ گیا جھڑک کے کہن لگا جامی میں تینوں دو وری اگے بھی ٹھکیا اے اج میں آخری دفعہ ٹھکنے آیا وا نبی کریم نے فرمایا سارے میرے روزے پہ آ جاؤ پر جامی ساڈے روزے پہ نہ آیا وے حضرت جامی رو کے سوار دے قدم پھڑ کے گانے لے سوار دے قدم پھڑ کے گانے ہونے والے آؤ جا میرے نبی کولوں پوچھ گیا کہ جامی دا کیڑا قصور ہے کملی والے آ سارے آن پر جامی تواڈے روزے تے نہ آیا وے میرے آقا دے غلام سوار کہن لگا تے رو کے کہندا جامی اے جسلے مینوں آقا نے تیجی واری کلیا اے میں کملی والے دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ جامی دا کیڑا قصور ہے جملہ سن کے زبان اللہ کہے آنے نبی کریم نے فرمایا جامی دا قصور کوئی نہیں جامی دا گناہ کوئی نہیں پر میں اس واسطے جامی نو رو کرے آواں اے جامی دا عشق ایڈے عروج تے آ گیا اے عشق ایڈے عروج تے آ گیا اے اگر جامی ساڈے روزے تے آ گیا سانو باہر نکل کے جامی نو سینے لانا پے جانا